السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قال اللہ تبارک وتعالی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَثَمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی فہما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ مختصر حمد و ثنا تو بعد جائز اور مسنون درود و سلام امام الاولین والآخرین امام المرسلین پوری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر تے ذی وقار معزز سامعین حضرات، میں انشاءاللہ الرحمن انتہائی مختصر وقت دے اندر اختصار دے نال قرآن و سنت دی روشنی دے اندر تہاڈے سامنے چند گزارشات رکھنیاں نے۔ اللہ کو دعا ہے کہ اللہ کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سب نو اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ احباب ذرا ہمہ تنگوش ہو کے توجہ دے نال تشریف رکھو۔ اصل خطابات انشاءاللہ ساڑھے معزز خطباء موجود نے، وہ تواڈے سامنے کرن گے۔ میں چند گلاں بطور سبق دے تواڈے سامنے رکھنیاں نے۔ اللہ تعالیٰ قرآن و حدیث دی فہم اور اس تے عمل دی توفیق نصیب فرمائے۔ دنیا دے اندر انسان بالعموم اور بالخصوص مسلمان اور مومن او دی زندگی دے اندر اتار چڑھاؤ، زندگی دے اندر مختلف قسم دیاں آزمائشاں
تکلیفاں اور مصیبتاں آندیاں رہندیاں نے۔ مصیبتاں دا آ جانا، مشکلات دا انسان تے وارد ہو جانا اللہ پاک دی ناراضگی دی دلیل نہیں ہے، بلکہ نبی رحمت علیہ السلام نے فرمایا ہے، جامع ترمذی دے اندر آپ دا فرمان موجود ہے۔ آپ نے فرمایا اشد البلاء فی الدنیا الانبیاء ثم الامثل فالامثل یبتلی الرجل علی حسب دینہ۔ فرمایا دنیا کائنات دے اندر سب تو زیادہ سخت، سب تو زیادہ تکالیف اور مصیبتاں اور پریشانیاں اللہ تعالیٰ دے انبیاء نو پہنچ دیا نے، اور اس تو بعد جڑے لوگ انبیاء تو نچلے درجے دے نے اللہ انہاں نو آزماؤندا ہے، بلکہ آپ نے بڑے کھلے لفظاں دے اندر وضاحت فرما دیتی کہ یبتلی الرجل علی حسب دینہ ان کان فی دینہ صلبا، اگر اس بندے دے دین دے اندر مضبوطی ہوئے اشتد بلاء، او بندہ آزمائش دے اندر زیادہ سخت ہو جاندہ ہے، او دی آزمائش بھی اونی زیادہ سخت ہوندی ہے جتنا اس بندے دا ایمان مضبوط ہے، جتنا اس بندے دا اللہ تے توکل مضبوط ہے، جتنا او بندہ دیندار زیادہ ہے اللہ اس بندے نو آزماؤندہ بھی زیادہ ہے۔ تے اگر انسان دے دینداری دے اندر ذرا نرمی ہوئے تے اللہ انہاں کاٹ آزماؤندہ ہے۔ اس واسطے آزمائش دا آنا، تکلیف دا آ جانا اللہ پاک دی ناراضگی دی دلیل نہیں ہے۔ اگر اے بات ہوندی تے اللہ کدی اپنے نبیاں نو نہ آزماؤندہ، اپنے پیاریاں نو نہ آزماؤندہ۔ اللہ پاک نے آزمائشاں مومن دی زندگی دے اندر رکھ دیتیاں نے، بلکہ مومن اس دی زندگی تے آزمائشاں دا مرکب ہے۔ انسان جڑا بندہ مسلمان اور مومن ہے اللہ پاک نے انہوں آزماؤن واسطے دنیا دے اندر ایک بڑی پکی بات کر دیتی ہے۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ نے پختہ فیصلہ اور وعدہ کر لیا ہے، بلکہ اس بات دا اللہ تعالیٰ نے عزم دا اظہار کر دیتا ہے کہ اسی ضرور تو انہوں ازماؤنا ہے۔ کدی اللہ پاک نے خوف دے کے، کدی اللہ تعالیٰ نے تنگیاں تے مصیبتہ نازل کر کے، اور کدی اللہ پاک نے انساناں نو ساڈے اندروں فوت کر کے اے اللہ پاک نے ازماؤنا ہے۔ لیکن اصل بات کی ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری اور خوشبختی کنہ لوگاں واسطے وے جڑے اللہ دی طرفوں آن والیاں ازمائشاں نو خوش دلی دے نال برداشت کر دے نے، اللہ دی رضا تے راضی ہو جاندے نے، اللہ پاک دے فیصلے نو تسلیم کر لیندے نے، اللہ پاک دے فیصلے تے دل و جان نال راضی ہو جاندے نے۔ اللہ پاک نے ایسے لوگاں دے واسطے جنت تیار فرمائی ہے۔ حضرات، انسان دیا آزمائشاں دی مختلف صورتاں نے، میں بڑے اختصار دے نال تواڈے سامنے چند باتاں رکھنا۔ کدی انسان اللہ پاک اس بندے نو بھوک دے کے ازماؤندا ہے، معیشت نو تنگ کر کے ازماؤندا ہے، کدی انسان نو بیماری دے اندر مبتلا کر کے ازماؤندا ہے، اور کدی انسان دے پیاریاں دی جدائیگی تے اللہ پاک لوگاں نو ازماؤندا ہے۔ لیکن جڑے لوگ اللہ پاک دے فیصلے تے راضی ہو جاندے نے، اپنے زبان دے اندروں نہ شکری دے کلمات نہیں بول دے، ہر حال دے اندر اللہ پاک دا شکر ادا کر دے نے، اللہ پاک دے فیصلے تے راضی ہو جاندے نے۔ جامع ترمذی دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا جدو اللہ کسے قوم دے نال محبت کردہ ہے نا، جدو کسے قوم دے نال پیار کردہ ہے، اللہ انہاں نو آزمائشاں دے اندر مبتلا کر دیندہ ہے۔ تے جیڑا بندہ اللہ پاک دی آزمائش تے راضی ہو جائے، اللہ پاک بھی اس بندے تے راضی ہو جاندہ ہے۔ تے جے اللہ پاک دی آزمائش، اللہ دے فیصلے تے بندہ راضی نہ ہوئے، اپنی زبان دے اندروں ایسے کلمات بولے جڑے اللہ نو ناراض کر دین والے نے، اللہ اس بندے تے ناراض ہو جاندہ ہے۔ اس واسطے تکلیف، مصیبت، پریشانی، دکھ انسان دی زندگی دا حصہ ہے۔ انسان اپنے ایمان دی وجہ تو آزمایا جاندہ ہے، کدی بھی پریشان نہ ہویا کرو، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر۔ آپ نے فرمایا اے جڑی دنیا ہے نا،
اے جڑی خوبصورت عارضی دنیا اے جن دیا رنگ رنگینیاں سانو بہت چنگیاں لگدیاں نے، اے دنیا مومن واسطے قید خانہ ہے، اے مومن واسطے قید و بند یا صعوبتاں نے، اور جڑا کافر ہے اس بندے واسطے جنت ہے۔ کیوں جنت ہے؟ نبی پاک نے فرمایا کہ جڑے کافر لوگ نے نا، اللہ تعالیٰ اونا دیا نیکیاں، اللہ تعالیٰ اونا دے چنگے کماں دا بدلہ اونا نو دنیا دے اندر ہی عطا کر دیندہ ہے، تے جڑے اللہ دے پیارے نے، جڑے اللہ دے آپ دے خاص بندے نے، اللہ پاک نے مصیبتاں دے کے اونا نو ازمایا، اللہ پاک نے اونا دی ازمائش کی تھی، انہوں نے صبر کیتا، اللہ دے فیصلے تے راضی ہو گئے، اللہ پاک نے انہوں واسطے جنتا تیار کر دیتیاں نے، دنیا دے اندر ہی انہوں نے خوشخبریاں سنا دیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو دین دے بارے بڑیاں ازمائشاں آئیاں، آل یاسر نو مخاطب ہو کے پیارے پیغمبر فرمان لگے، یا آل یاسر اسبرو ان موعدکم الجنہ۔ آپ نے فرمایا آل یاسر اے دنیا دے اندر تو انہوں دین اسلام دی وجہ تو پریشانیاں آ رہی نے، اے تکلیفاں آ رہی نے، صبر کرو گے تے اللہ پاک نے تواڈے واسطے جنت تیار کر چھڈی ہے۔ میرے بھائیو، اے دنیا دے اندر کوٹھیاں بنگلیاں دا مل جانا، رزق دی فراوانی، ہر طرح دی پریشانی تو دور ہو جانا، اللہ پاک دی رضا دی علامت نہیں جے۔ ساڑھے لوگاں دا ذہن بڑے ہیں، اے نشکری انہاں دے اندر اس طرح بھر دیتی گئی ہے کہ جس وقت اللہ دی طرفوں کوئی ازمائش آ جاندی ہے نا، تے زبان دے اندروں ایسے ایسے کلمات، ایسے ایسے جملے ادا کر دینے، یقین کرو کچھ لوگ تے ایسیاں گلاں کر دیندے جڑیاں انسان دے ایمان نو خطرے چ پا دیندیاں نے، کفریہ کلمات اپنی زبان دے اندروں کہہ دیندے نے، جیڑا حق ساڈا نہیں بندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اگر اسی زندگی نو غور دے نال مطالعہ کریے، آپ دی سیرت نو پڑھیے، تو سب تو زیادہ تکلیفہ اور پریشانیاں ساڑھے پیغمبر نو آئیاں نے، حالانکہ ساڑھے نبی دی نیکی تقوی، ساڑھے نبی علیہ السلام دے اللہ دے قرب دے اندر کوئی شک نہیں۔ آپ نے فرمایا لوگو انا اتقى الناس، میں لوگاں دے اندروں سب تو زیادہ تقوی والا، لوگاں دے اندروں سب تو زیادہ اللہ کو ڈرن والا، لیکن اللہ نے اپنے نبی نو ازما کے دس دیتا ہے کہ دنیا دے اندر تواڈے واسطے مشکل راستے ہونے نے، تانوں مشکل گھاٹیاں جو گزرنا پائے گا، تانوں مصیبتاں تواڈے تے آن گیاں، لیکن یاد رکھو اے نبی دا اسوہ سامنے رکھنا، نبی پاک دا طریقہ اپنے سامنے رکھنا اور صبر کرنا، اللہ پاک تو انہوں جنت عطا کرے گا۔ میرے پیارے بھائیو، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، انہوں دے شگرد عطا بن ابی رباح بڑے عظیم و شان تابعی نے، اپنے استاد محترم کو روایت بیان کرتے ہوئے کہندے نے، حضرت عبداللہ بن عباس ایک دن نا اپنے ساتھیاں نو کہنے لگے کہ میں تو انہوں ایک جنتی عورت نہ دکھاواں، دنیا دے اندر چال دیا پھر دیا ہویا، ایک تو انہوں جنتی عورت دا دیدار نہ کروا دیا، دنیا دے اندر تسی جنتی عورت نو دیکھ لو، او جڑی کالے رنگ دی عورت ہے نا، جڑی اتنی خوبصورت بھی نہیں ہے، اے جنتی عورت ہے۔ کیوں؟ میں نبی پاک دی زبان دے اندروں سنے ہے، وجہ اے وے کہ اے عورت بیمار رہندی، پریشان رہندی، تکلیفاں، مصیبتاں، ازمائشاں اندے تے آندیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کل عرضہ کیتیاں، آپ نے فرمایا میری پیاری صحابیہ اگر تو چاہنی ہے ان شئتی دعوت اللہ یعافی کی، میں چاہنی ہے تے اللہ کو دعا کر دینا، اللہ تینوں عافیت دے دے گا، صحت دے دے گا، تندرستی دے دے گا، لیکن ان شئتی صبرتی ولکل جنہ، فرمایا اگر تو چاہنی ہے نا صبر کرنا، اگر اس تکلیف نو دل و جان دے نال قبول کرنا چاہنی ہے تے میں محمد تینوں بشارت دینا، اللہ پاک نے تیرا ٹھکانہ جنت بنا دیتا ہے۔ میرے پیارے بھائیو، آج دنیا دے اندر ساڑھے تے ازمائشہ آ جان، اسی دین تو دور ہو جانے ہیں، مسجد تو دور ہو جانے ہیں، حالانکہ ساڑھا حق اے بندہ ہے جیڑی بھی تکلیف آئے، مصیبت آئے، پریشانی آئے، دل و جان دے نال انہوں قبول کرو، اللہ دے فیصلے تے راضی ہو جاؤ، انشاءاللہ کائنات دا رب دنیا دے اندر بھی مقام عطا کرے گا، کل قیامت والے دن بھی جنت عطا کرے گا، تے اللہ کدی انسان نو معیشت تنگ کر کے ازماؤندا ہے۔ میرے پیارے صحابہ کرام دی زندگی نو پڑھو، اتنے مالدار صحابہ، انہیں ناز و نعمت چ پلن والے صحابہ، جس وقت اسلام نو قبول کیتا اللہ دی طرفوں انیاں ازمائشہ آ گیا کہ گل پاؤں نو کپڑے نہیں مل دے، صحابہ کرام دے کل کپڑے موجود نہیں ہیں، صحابہ کرام شہادتاں پا رہے نے، لیکن انہاں واسطے کفن نصیب نہیں ہو رہا، پورا کفن بھی نہیں ہے،
لیکن کون لوگ نے جنہاں نو پیارے پیغمبر دی زبان دے اندروں جنت دیا بشارتہ مل چکیاں نے. اس واسطے معیشت دا تنگ ہو جانا، کمزور ہو جانا، اے اللہ دی طرفوں آزمائش ہے. اندے تے پریشان نہ ہویا کرو، صبر کریا کرو. اللہ پاک تواڈے واسطے اللہ تعالیٰ نے بڑے انعامات تیار فرمائے نے. اور کدی اللہ تعالیٰ اپنے پیاریاں نو جدا کر کے اللہ پیارے چیزاں چھین کے بندیاں نو آزماؤندا ہے. بڑی عظیم و شان حدیث ہے، جامع ترمذی دے اندر موجود ہے. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت میں کسی انسان دا چھوٹا بچہ فوت کرنا، اللہ اپنے فرشتیاں نو پوچھدا ہے کہ جس وقت تسی میرے اس بندے دے جگر گوشہ نو اس پھول نو توڑن گئے سی، او کی کہندا سی؟ تے فرشتے اللہ دے سامنے گواہی دیندے نے استرجع وحمد اللہ. اس اللہ دے بندے نے انا للہ و انا الیہ راجعون پڑھیا تے تواڈیاں تعریفاں کیتیاں. تے اللہ رب العالمین فرشتیاں نو حکم دیندے نے ابنو لہو بیتن فی الجنہ وسموہ بیت الحمد. اس میرے بندے واسطے جنت دے اندر ایک محل تیار کر دیو تے او دا نام بیت الحمد رکھ دیو. میرے پیارے بھائیو، اے دنیا دے اندر ساڈے رشتہ دار، ساڈے اعزاء، ساڈے اقارب فوت ہو جاندے نے. آزمائش آ گئی ہے، تکلیف آ گئی ہے، صبر کرو گے اللہ انشاءاللہ بڑے بھاگ لائے گا. اللہ دنیا آخرت بہتر کر دے گا. اللہ دنیا آخرت دے اندر او مقام دے گا. کیونکہ جس وقت بھی اللہ کسی نو مقام دیندا ہے نا، جس وقت بھی اللہ کسی تے انعام کردا ہے، اللہ انہوں ایک باری ضرور آزماؤندا ہے. اللہ تعالیٰ انہوں ضرور آزماؤندا ہے اور یہ اللہ دا وعدہ ہے. اللہ نے آزماؤنا ہے کہ ساڈی اللہ آزمائش کرے. سانو زبان دے اندروں ایسے کلمات نہیں ادا کرنے چاہیے دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ. جیڑا بندہ مصیبت پریشانی دے آن تے اپنے گریبان چاک کرے، اپنے کپڑے پھاڑے، اپنے منہ نو پیٹے اور جاہلیت دی پکار پکارے، اپنی زبان دے اندروں ایسے کلمے ادا کرے جڑے اللہ نو راضی نہیں بلکہ ناراض کرن والے نے، ایسے بندے دا تعلق ساڈے نال کوئی نہیں ہے. ایسے بندے دا تعلق امت محمدیہ دے نال نہیں ہے. یاد رکھو امام سفیان بن عیینہ رحمہ اللہ فرمایا کردے سن لیس منا دا مطلب اے وے کہ او بندہ امت محمدیہ دے نال تعلق نہیں رکھدا. اس واسطے میرے بھائیو میں بڑے ہی ادب دے نال ایک گزارش کراں گا کہ ساڈے معاشرے دے اندر اس وقت ایک بہت بڑی مصیبت وہ اے بھی ہے کہ ساڈے تے جدو اللہ دی طرفوں کوئی آزمائش ہوندی ہے نا تے اسیں ایسی ناشکری دے کلمات اپنی زبان چو ادا کرنے، ایسے کم کرنے، الٹا اجر و ثواب دے اجر و ثواب لین دی بجائے گناہ کما لینے ہیں. ساڈے کھاتے گناہ لکھے جاندے نے. پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے. اللہ انہوں خوشی عطا کرے، شکر کر کے اللہ کو اجر لیندا ہے. اللہ مصیبت عطا کرے، اللہ پریشانی دے اندر مبتلا کر دے، صبر کر کے اللہ کو اجر لیندا ہے. مومن دے واسطے اجر ہی اجر ہے، ہر حال دے اجر ہے. خوشی دے اندر بھی اجر، غمی دے اندر بھی اجر ہے. اس واسطے خالص مومن بن جاؤ، مسلمان بن جاؤ، انشاءاللہ اللہ رب العالمین تواڈیاں زندگیاں نو سوار دے گا. اللہ اگر دنیا دے اندر خوشحالیاں نہ بھی ملیاں، کل قیامت والے دن انشاءاللہ اللہ جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر محل بھی عطا کرے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خصوصاً ساڑی جڑی خواتین حضرات نے نا اے عورتاں اے بہت زیادہ بے صبری دا مظاہرہ کر دیا نے. کوئی مصیبت پریشانی آ جاوے ایڈے گلے غلط کلمات. میں آج خود ایسے تو آڈے محلے دے اندر ایک فوتگی ہوئی، عورتاں دی وہ حالت ویکھی، وہ گلہ سنیاں، اس وقت تو میرا یہ ذہن بڑھیا کہ میں آج شام نو ایسے بارے ہی گفتگو کرنی ہے. یقین کرو ساڑھے کار کدے کار ازمائشہ نہیں ہوں دیا، کدے کار تکلیف نہیں، کدے کار پریشانی نہیں. ہر دوسرا بندہ پریشانی دے اندر مبتلا ہے، لیکن ایدہ حال کی ہے کہ اسیں اللہ دی نشکری کریے، اسیں نعوذ باللہ اللہ دا گلہ شکوہ کریے. میرے پیارے بھائیو صحابہ کرام نو ساڑھے تو ازمائشہ زیادہ آئیاں، اللہ دے پیغمبر نو ساڑھے تو ازمائشہ زیادہ آئیاں، لیکن صبر کیتا. طائف دا موقع ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو تکلیف اتنی سخت پہنچی، اللہ نے فرشتہ بھیج دیتا
اگر تسی کہو تو اسی انہوں تہ تیک کر دیاں گے. فرمایا نہیں اسی صبر کرنے ہاں, اللہ دے کولو دعا کرنے ہاں. اے پود نہیں تے آن والی نسلہ سور جان گیاں, آن والی نسلہ اسلام تے قائم و دائم ہو جان گیاں. اللہ دے پاک پیغمبر نے اتنا بڑا صبر کیتا. اور اگر اسی کہیے کہ اولاد دے دکھ تو یاد رکھو ساڑھے پیارے پیغمبر نو جننے اولاد دے دکھ آئے نے نا, انہیں شاید دنیا کائنات دے اندر کسی نہ ہو. کتنے دکھ آئے, کتنی تکلیف آئی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ساری اولاد آپ دی زندگی دے اندر فوت ہو گئی. صرف سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ زندہ رہیاں, باقی آپ دی ساری اولاد کچھ بچپن دے اندر کچھ جوانی دے اندر ٹر گئی. اللہ پاک دے نبی نے صبر کیتا ہے. آپ دا آخری بیٹا سیدنا ابراہیم آپ دی چولی دے اندر موجود ہے, فوت ہو رہا ہے. تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اینا غم اتنی تکلیف, آپ فرمان لگے ان العین تدمع والقلب یحزن. آج دے دن ساڑیاں اکھا بڑیاں آنسو بہا رہی ہیں, دل بڑا غمگین ہے. انا بفراقک لمحزونون یا ابراہیم ولا نقول الا ما یرضى ربنا. ابراہیم تیری جدائی دا سانو بڑا غم ہے, اسی بڑے پریشان ہیں, لیکن آج زبان دے اندروں محمد بھی ایسا کلمہ کہے گا جس نال کائنات دا رب راضی ہو جائے گا. میرے پیارے بھائیو, اے پیاریاں دی جدائی تے صبر کریا کرو. ایک عورت قبر دے کول بیٹھی رہن رہی ہے, صحیح بخاری دی حدیث. میں آخری بات عرض کر رہا, پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کولو لنگے, جزا فضا کر رہی ہے, وویلا کر رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بی بی صبر کر. تے بی بی انی غم دے اندر مبتلا ہے, لا علمی دے اندر کہن لگی ہاں میں نو پتا ہے اگر تیرا کو مریا ہوندہ تے تو ایویں صبر کردہ. بعد دے اندر پتا چلیا تے نبی پاک دے کل جا کے معذرت کیتی, معافی منگی, میں تو اڈی شان دے اندر گستاخی کیتی ہے. آپ نے فرمایا سی انما الصبر عند الصدمۃ الاولی, صبر اوہی قابل دید ہے, صبر اوہی قابل تعریف ہے. اللہ نو اوہی صبر چاہیدہ ہے جڑا صدمہ پہنچ دیا کیتا جاوے. صدمہ آیا اللہ دے طرف معاملہ لٹا دیو, اللہ دی رضا تے راضی ہو جاؤ, صبر کر لو, اللہ پاک انشاءاللہ جنتا عطا کرے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن نا صحابیات جمع ہو کے نبی پاک دی خدمت اندر گئیاں. اللہ دے نبی جی کچھ دن نا ساڑھے واسطے بھی خاص کر لو, سانوں بھی کو واضح تبلیغ کریا کرو. تو نبی علیہ السلام نا عورتوں واضح تبلیغ کر رہے ہیں. ایک عورت پوچھ دی ہے, نبی پاک نے مسئلہ بیان کیتا. آپ نے فرمایا جس عورت دے 3 بچے فوت ہو گئے بچپن دے اندر, 3 بچے فوت ہو گئے اور اس عورت نے صبر کیتا, اللہ دی رضا تے راضی ہو گئی, تے اللہ پاک اونا 3 بچیاں نو جہنم دے کولو اے دے واسطے 8 اور پردہ بنا دے گا. ایک عورت نے کہا جی جیدے 2 بچے فوت ہو جان, آپ نے فرمایا جیدے 2 بچے فوت ہو گئے اور انہوں نے بھی صبر کیتا, اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا. مختصر بات ہے میرے پیارے بھائیو, اے تکلیف دا آ جانا, مصیبت دا آ جانا, اے اللہ دی رضا ہوندی ہے. اللہ اے دے تے اجر دینا چاہتا ہے, اللہ اپنے بندیاں نو ضرور ازماؤندا ہے. تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اے فیصلہ کر لیا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. ایسے لوگ اللہ دے بڑے مبارک لوگ نے, اللہ دی طرف ہدایت یافتہ نے. اس واسطے کوئی بھی پریشانی آئے, کوئی بھی تکلیف آئے, کوئی بھی دکھ آئے, تے اپنے نبی اور ان دے صحابہ دی تکلیفاں نو ویکھ لیا کرو, ساڑیاں تکلیفاں ماند پہ جان گیا. جو سنیا سنایا ہے, جو درست بات سی اللہ دی طرفوں, جو کوئی غلطی ہوئی میری طرفوں اللہ معاف فرمائے. اللہ تعالیٰ سانو صحیح قرآن و سنت نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.